من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم حاضرین و ناظرین شہید ادراک شکر بلوچ کی طرف السلام علیکم۔ یقیناً بڑی خوشی ہوئی ہے اس دیرے تے شریف علی یاسین خان دیرے ویکھن دے نال یا اس جات کھلوان دے نال اس ہستی واسطے دعائیں جیڑی ہستی اس جات پتہ نہیں کی دلائے گئے دیگر شرادات اجازت نہیں صرف دو شعر زیادہ نہیں جناب سرفراز بوچرا صاحب نواز صاحب جی سٹے دے نیڑے تشریف لایا سکتے جی جی آؤ بسم اللہ نہیں میں پتہ نا میں پھاٹا جگہ آ گیا آدھے پانچ شبار خان کے دو شعر پہلی گل دے تو پڑھے کے نہیں پڑھے صحیح میں صرف دو ہاں تم بات پڑھ سی شاباش علی خان من معافی دیں کہ پڑھ سی علی خان کے پڑھ آیا تو کدے آئے تم جدے یا میں تو انہیں لازم لکھنا چاہنا تیرا بھائی سچا ہے کلیار صاحب بھائی جان کے حیات مسافر نو راہ دا پتا ہائی حیات مسافر نو راہ دا پتا ہائی جت ظاہر ملنی جہ دا پتا ہائی بہت شکریہ بڑی مہربانی بجر صاحب حیات مسافر نو راہ دا پتا ہائی جت ظاہر ملنی جہ دا پتا ہائی علی یاسین خان قاتل شربت شبر گھول دیتے اس منصف نو قاتل نگاہ دا پتا بہت شکریہ بہت شکریہ مہربانی آؤ نا جی بسم اللہ جی میں تابدار بھائی تابدار بھائی بہت شکریہ بھائی اور اندھی فرمائش میں دا کہیں وڈ حکے دی چاسی بیٹھن پر تسی اس چاسی جی بیٹھے ہو مہربانی ایک باری انہاں دے نا دی تاڑی مارا اپنی بات کو نا دی علی یاسین خان حیات مسافر نو راہ دا پتائی نواز صاحب حیات مسافر نو راہ دا پتا ہائی جت ظاہر ملنی جہ دا پتا ہائی قاتل نو شربت شبر گھول دیتے اس منصف نو قاتل نگاہ دا پتا ہائی کلیار صاحب اسلام دی پوچھ نہ ٹبیاں تو جیڑے لو دے نال ان پیتے بہت شکریہ بھائی جان بہت ذرا نوازی اسلام دی پوچھ نہ ٹبیاں تو جیڑے لو دے نال ان پیتے بہو اوکھے سفر مصیبتاں دے میری آلی حسین ان کیتے بہت شکریہ اسلام دی پوچھ نہ ٹبیاں تو افتاب بھائی جڑے لو دے نال ان پیتے یا بہو اوکھے سفر مصیبتاں دے میری آلی حسین ان کیتے حاجی خان یا پوچھ بی بی سغرا تو جیندے کس گئے ویر کنڈیتے تاریخ شمر نماز آدھی کوئی وانگ حسین دے نیتے مہربانی تاریخ شمر نماز آدھی کوئی وانگ حسین دے نیتے علی یاسین خان اے سٹیج جڑا نا دی یہ سٹیج لمحہ سٹیج نہیں یہ بندہ بھی نہیں جی ساڑھا اتنا واجہ ہی نہیں ستائب صاحب بیٹھے رہے ہیں دسی ستائب صاحب پاڑ چھو یہ ہر بندہ دی اپنی سوچ ہے جس زیر نے زبر بنایا ہا وہ شبر پرانا آندہ
ہاں مکا چھوڑیا جائیں زیر کو زبر بنایا ہا او شبر پرانا آندا او شبر پرانا آندا یہ شیر تھکانی ہے پڑھنی جی بھائی تیری نہیں گنجائش بندی پیٹ تے کھلو کے پڑھنا میں ویکھ شیر تینوں لگا گیا پکا پیٹا یاد آیا پھر آپ کی طرح سناندر ہے ہاں سمجھنا علی خان پریشر نہیں کھلے ٹائم صاحب اللہ حاجی خان اللہ دیسی صحیح پر اوکھی دیسی کسے طیب نو طیب دیواری اللہ دیسی صحیح پر اوکھی دیسی کسے طیب نو طیب دیواری او طیب مڑ طیب دی قبر تے جا کے دیسی ادب تو روز بہاری یہ بلوچ صاحب ودے مان پجاب دے شہراں دا لکھے کوئی عثمان میاری جیڑا لاغر سر تے چاہیے تے آئے ماں بولی دی گھٹ بھاری جیڑا لاغر سر تے چاہیے تے آئے ماں بولی دی گھٹ بھاری نواز صاحب دو شیر تے آخری جیڑی حاجی خان جیڑی دا اتیاس تے بیٹھی ہے جے دا اپنا گھر مجبور ہے کلیار صاحب ندیم صاحب جیڑی دا اتیاس تے بیٹھی ہے جے دا اپنا گھر مجبور ہے جے دی سائد سی بیڑی چ کھاپاں دا ودا شبر ڈولاندا پورے مجبورن بول کے آتی ہے میرا پیو شدہ مزدور ہے مینوں مفتی لکھ دے شادی دا اسلام وچ کے دستور ہے شبر خان بسم اللہ شبر خان بہت شکریہ بسم اللہ علی خان جی آئی بسم اللہ سردار دا حکم بھائی جان میں تو اپنا دل بھلا ہے اور کسے تے بھلا ہے تے اکھی ویکھیا ہے اور کسے نو دل بھلا ہے بھائی جان دل بھلا ہے اور کسے تے بھلا ہے تے اکھی ویکھیا ہے اور کسے نو چھڑا منہ دا پوچا ہی نہ دے سگیوں سنگتاں دے ڈھاندے لے نو میرا وقت ہٹا کے نہ اکڑنا حاجی خان غربت دے شبر نسے نو او تو نو بنیا تاں پاروں میرے ہوئی پیڑ کلے نو شاہ راکش وسنا ربا تے دو کسی اور نو دساں السلام علیکم